جیڑا بندہ سونے نبی دا غلام اسائیوں تے نال لوانا سلام جیڑا بندہ سونے نبی دا غلام اسائیوں دے نال لوانا سلام نہیں کیڑا کیڑا سلام ہے اچھی بات نہ کہ سبحان اللہ جس ویلے مدد بولتی زبان بندی حدیث یا بندا قرآن بندا قرآن ایسا مٹھا مٹھا کسے دا کلام نہیں اسائیوں دے نال لوانا سلام نہیں اور کمال مصرع جس ویلے دل والی تختی حق نل پہنچ کے پیچھے حسین ہو رہے نیتی ہے سوچ نیتی ہے سوچ سیرے ہو جائے ملنا امام اسائیوں دے نال لوانا سلام